کہ میرے کو روح الامین آئے، حضرت جبرائیل علیہ السلام آئے اور انہوں نے آ کے میرے دل دی طرف وحی کی تھی۔ نبی پاک نے فرمایا کہ رب العالمین دی طرفوں یہ پیغام ملے ہے، حضرت جبرائیل علیہ السلام لے کے آئے کہ اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، کوئی بھی انسان اتنی دیر تک ان موت نہیں آئے گی جب تک اپنا لکھیا ہوا رزق نہ کھا لے۔ اس وقت تک وہ مر نہیں سکتا جب تک وہ اپنا رزق کھا نہ لے۔ اور رزق دے اندر برکت کس طرح ہوئے گی، عمر دے اندر برکت کس طرح ہوئے گی؟ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ جڑا اپنے عزیز و اقارب دے نال، اپنے رشتہ داراں دے نال حسن سلوک کرتا ہے، اچھا سلوک کرتا ہے، اچھا برتاؤ کرتا ہے اور انہاں تے خرچ کرتا ہے، نبی پاک نے فرمایا کہ رب العالمین او دی عمر دے اندر بھی برکت پا دیندے نے اور او دے رزق دے اندر بھی برکت پا دیندے نے۔ اس واسطے کائنات دے لوگوں، اپنے محلے دے اندر اگر کوئی ایسا شخص ہوئے جڑا بیمار ہوئے، مستحق ہوئے، او دی حسب توفیق خدمت کرنا، گویا کہ رب العالمین اس انسان دی عمر دے اندر، رزق دے اندر خیر و برکت عطا فرما دے، نہ کہ وہ سوال کرے اس تو